پنجابی یونین دے پربند ہیٹھ کوئٹہ وسدی جگ دھمی شاعرہ جہاں آرا تبسم ہوراں دے آدر وچ محفل مشاعرہ دا آر کیتا گیا۔ مشاعرے دی صدارت جان کشمیری ہوراں کیتی۔ مہمان اعزاز ڈاکٹر صابرہ شاہین تے نظامت دے فرائض اعظم توقیر ہوراں نبھائے۔ اس موقع اتے شاعراں دی وڈی گنتی نے رلت کیتی تے اپنا کلام سنایا۔ تے ست سمندر پار دا دکھ ہے، کجھ اندر کجھ باہر دا دکھ ہے۔ ست سمندر پار دا دکھ ہے، کجھ اندر کجھ باہر دا دکھ ہے۔ کل دے یار الاہماں دیندے، کجھ اپنی وی ہار دا دکھ ہے۔ ست سمندر پار دا دکھ ہے، کجھ اندر کجھ باہر دا دکھ ہے۔ پھلاں اوہدے ہونٹاں توں چرایا رنگ، تاں جا کے پھلاں دے وچ آیا رنگ۔ پھلاں اوہدے، بہت شکریہ۔ پھلاں اوہدے ہونٹاں توں چرایا رنگ، تاں جا کے پھلاں دے وچ آیا رنگ۔ تے اکھاں دے وچ کالے ڈورے کجل دے، لال گلابی بُلھیاں تے چڑھایا رنگ۔ اکھاں دے وچ کالے ڈورے کجل دے، لال گلابی بُلھیاں تے چڑھایا رنگ۔ صدقے جاواں میں تے اس مصور دے، جنھے اوہدا روپ سروپ بنایا رنگ۔ پنجاب دی پہچان، مدثر اقبال بٹ۔ پنجاب دی پہچان، مدثر اقبال بٹ۔ پنجابیاں دا مان، مدثر اقبال بٹ۔ پنجابی شیر جوان، مدثر اقبال بٹ۔ انسان اک مہان، مدثر اقبال بٹ۔ جا دس دے قاصد سجناں نوں، اسیں کلیاں رہنا سکھ لیا اے۔ جا دس دے قاصد سجناں نوں، اسیں کلیاں رہنا سکھ لیا اے۔ تینوں یاد ہن کدی وی کرنا نہیں، تینوں بھل کے جینا سکھ لیا اے۔ تیری یاد دے بلدے دیویاں نوں اسیں ہنجواں نال بجھاؤنا سکھ لیا اے۔ توں سامنے ساڈے کدی آ تے سہی، اسیں مکھ پرتانا سکھ لیا اے۔ تگڑا ہووے ماڑے نوں جین کون دیندا اے؟ تگڑا ہووے ماڑے نوں جین کون دیندا اے؟ جیندی ہوئی لاش نوں زمین کون دیندا اے؟ زخمی کلیجے نوں، زخمی کلیجے نوں سین کون دیندا اے؟ سین کون دیندا اے؟ اور جنماں دے پیاسے نوں، جنماں دے پیاسے نوں پین کون دیندا اے؟ مٹی وانگر یاد پھرولی، ہتھ سوچاں دے زخمی ہو گئے۔ بہت محبت۔ مٹی وانگر یاد پھرولی، ہتھ سوچاں دے زخمی ہو گئے۔ خبرے کتھوں آ گئی اے بھجی ہوئی کچ دی ونگ۔ یقین آؤندا نہیں جس نوں میرے قولاں قراراں دا، یقین آؤندا نہیں جس نوں میرے قولاں قراراں دا، وگا کے بے یقینے لئی میں اکھ دے نیر کی کردی۔ جے مرنا وی چاہیا تے قاتل نہ لبھے، اسیں مقتلاں چوں قضا لبھدے رہ گئے۔ ایہہ تنویر اپنے نصیباں دی گل اے۔ جے مرنا وی چاہیا تے قاتل نہ لبھے، اسیں مقتلاں چوں قضا لبھدے رہ گئے۔ ایہہ تنویر اپنے نصیباں دی گل اے کہ منزل ہئی ساویں تے راہ لبھدے رہ گئے۔ اج رت بدلی اے لیکھاں دی، ترٹی سنگت نے آن منایا اے۔ اج رت بدلی اے لیکھاں دی، ترٹی سنگت نے آن منایا اے۔ اکھاں بھر کے بیٹھا میں کملا، کسے موڈھا آن ہلایا اے۔ تے منہ ویکھ کے نکھڑیاں سنگتاں دا، پچھاں ذہن میں جدن بھنوایا اے۔ روح لرز گئی، ایہو سوچ آئی، ہوندا وقت ندیم پرایا اے۔ چانن تے دیوے دی سنگت تکیا کر، مر جاندے نیں بھاویں ونڈے جاندے نیں۔ چانن تے دیوے دی سنگت تکیا کر، مر جاندے نیں بھاویں ونڈے جاندے نہیں، تے پیروں پولے کھیرو کھیرو ہو جاندے۔ ڈاکٹر صاحب، پیروں پولے کھیرو کھیرو ہو جاندے، جیہڑے اپنی تھاویں ونڈے جاندے نیں۔ قصہ ایہہ حور الگ شے ہے، میرا یار الگ۔ کیا حسیں شخص ہے وہ حسن بیاں سے آگے ہے۔ کیا حسیں شخص ہے وہ حسن بیاں سے آگے۔ اور یہ فقط آنکھ نہیں، چشم بصیرت ہے میاں۔ یہ فقط آنکھ نہیں، چشم بصیرت ہے میاں، میں اسے جا کے ملوں سر نہاں سے آگے۔ قرار پاتے ہوئے شخص، تجھ کو کیا معلوم۔ قرار پاتے ہوئے شخص، تجھ کو کیا معلوم، خدا نے لطف جو رکھا ہے بے قراری میں۔ بڑی محبت۔ اعلیٰ شعری ذوق رکھن والے محفل سجاؤن تے شاعری دا رنگ چوکھا ہو جاندا ہے۔ سنن والیاں شعراء کرام نوں رج کے داد دتی۔ تیرے نال ہنڈاواں خوشیاں، تیرے نال ہنڈاواں خوشیاں، نہیں تے چلھے پاواں خوشیاں۔ تیرے نال ہنڈاواں خوشیاں، نہیں تے چلھے پاواں خوشیاں۔ تیرے نال ہنڈاواں خوشیاں، نہیں تے چلھے پاواں خوشیاں۔ تے ماڑے گھر دے ڈنگر مر گئے، ماڑے گھر دے ڈنگر مر گئے، رج منائیاں کاہواں خوشیاں۔ ماڑے گھر دے ڈنگر مر گئے، رج منائیاں کاہواں خوشیاں۔ تے جے اوہ میرا ساتھ نبھاوے، جے اوہ میرا ساتھ نبھاوے، پیواں خوشیاں، کھاواں خوشیاں۔ دھپ ویچن نوں لے گیا میں چھاواں دے پنڈ، گنڈھڑی سانبھی نہ گئی، ایویں گئی اے کھنڈ۔ بچھو، سپ، سپولیے، مانگت مخبر یار۔ بچھو، سپ، سپولیے، مانگت مخبر یار، جنا مرضی پالیے، دیندے نیں ڈنگ مار۔ سانوں چھڈ کے ٹر چلا سی، رات اک خواب چ آپے ڈر گئے۔ سانوں چھڈ کے ٹر چلا سی، رات اک خواب چ آپے ڈر گئے۔ مینوں عشق پڑھاون والے آپے ساتھوں کنی کر گئے۔ مینوں عشق پڑھاون والے آپے ساتھوں کنی کر گئے۔ آس دا بوٹا سک نہ جاوے، اوہ مٹی وچ پتھر تر گئے۔ ایسا نقشہ تھا، دیکھ کر جس کو دل میرا کانپ کانپ جاتا تھا اور ذہن گمسم تھا گہری سوچوں میں۔ دل پہ تھی یاس و غم کی دھار آئی، مجھ کو رنجور و غم زدہ پا کر میرے اندر سے یہ صدا آئی۔ کیا صدا آئی؟ کہ لاکھ میک اپ کریں مگر پھر بھی عیب ہرگز چھپا نہیں رہتا۔ اسیں کنکاں وڈھیاں دھپ تے، اسیں کنکاں وڈھیاں دھپ تے، اساں دھپ تے گاہے گاہ۔ سانوں گن کے ملدیاں روٹیاں، سانوں گن کے ملدے ساہ۔ اسیں ہو کے واسی دھرت دے، کیوں ہو گئے پکھی واس؟ اسیں ہو کے واسی دھرت دے، کیوں ہو گئے پکھی واس؟ جیہڑا لیا سی رت وہا کے، سانوں گھر نہیں آیا راس۔ محبت کوڑ ہے سانول، وفا بیکار قصہ ہے۔ جے سچ پچھیں ازل کولوں ابد توڑیں، ایہہ وگدے وقت دا دریا ضرورت دا کرشمہ ہے۔ سسی دے پندھ پرچاون الانبھا ہن، پنل دے کیچ دیاں ست رنگ پینگھیں کوں ضرورت دا۔ تیڈا ساڈا ملن وچھڑن یا کہیں بے انت سمجھوتے دی لہی لاہن وی بس سکھنی ضرورت ہے۔ میرے ہتھوں ریکھ نصیب دی مکی نہیں، گنا نہیں تے آس دی بوری رہ گئی ہے۔ میرے ہتھوں ریکھ نصیب دی مکی نہیں، گنا نہیں تے آس دی بوری رہ گئی ہے۔ مٹ جنہاں نوں لبھے پین مدثر اوہ، مٹ جنہاں نوں لبھے پین مدثر اوہ، ساڈے کول تے جھجھر کوری رہ گئی ہے۔ میں کہ عورت ہوں، میرا حق ہے، میری خواہش ہے، عمر بھر کاش اٹھائے کوئی خرچہ میرا۔ میں کہ عورت ہوں، میرا حق ہے، میری خواہش ہے، عمر بھر کاش اٹھائے کوئی خرچہ میرا۔ اور ایک آخری خواہش کہ تیری باہوں میں میری جان، میرا دم نکلے، تیری باہوں میں میری جان، میرا دم نکلے، تیرے ہاتھوں سے لگے قبر پہ کتبہ میرا۔ تیری باہوں میں میری جان، میرا دم نکلے، تیرے ہاتھوں سے لگے قبر پہ کتبہ میرا۔ کاش پورا ہو کسی روز تو سپنا میرا، تیری خوشبو سے مہکتا رہے کمرہ میرا۔ نازک نازک ہتھاں دے وچ ویکھے پھندے ہور طرح دے۔ نازک نازک ہتھاں دے وچ ویکھے پھندے ہور طرح دے، تسیں او بندے ہور طرح دے۔ نازک نازک ہتھاں دے وچ ویکھے پھندے ہور طرح دے، تسیں او بندے ہور طرح دے، اسیں آں بندے ہور طرح دے۔ کدے خوشی ول تکیا نہیں، کدے خوشی ول، اینے ملے نیں کم دے غم۔ کدے خوشی ول تکیا نہیں، اینے ملے نیں کم دے غم۔ لوکاں دے گھر بچے ہون، ساڈے گھر وی جمدے غم۔ پنجاب ہاؤس اپنی روایت برقرار رکھدیاں ویلے کویلے اجہیاں محفلاں دا پربندھ کردا رہندا ہے، جیہڑے ساڈی زندہ رہتل دی علامت نیں۔ کیمرہ ٹیم محمد فاروق تے حسیب جوئیہ دے نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔